میں دسنا ایہہ چاہنا واں کہ ایہہ جناب عالی پانی دے تنازعے توں اک لڑائی شروع ہوئی 2023 دے اٹھویں مہینے دے وچ۔ اودوں وی دو افراد جیہڑے آ نا، اوہ زندگی دی بازی ہار گئے۔ اوس توں بعد جناب عالی مقدمے دی رنجش بازی جیہڑی آ نا، اوہ چلدی رہی۔ اج جناب عالی صبح 8:30 وجے جدوں عدالت پیشی توں بعد دو بندے جناب عالی، جنہاں دے نام ہیگا جی مقصود اور حق نواز، ایہہ واپس آ رہے سیگے تے جناب عمران نامی ملزم اور بلال سکھیرا نامی ملزم نے اندھا دھند فائرنگ کر دتی۔ فائرنگ دی زد دے وچ آ کے دو جیہڑے ایہناں دے مقدمے بازی والے بندے سیگے، مقصود اور حق نواز، ایہہ موقع تے جاں بحق ہو گئے، جدوں کہ اک رکشہ ڈرائیور، جیہدا نام دسیا جاندا جی وقار، اوہ وی اوتھے جا رہیا سیگا، اوہدے وی فائر لگے، اوہ وی زندگی دی بازی ہار گیا۔ پولیس نے جناب عالی فوری طور تے رسپانڈ کیتا۔ RPO Faisal آباد ڈاکٹر عابد نے اس واقعے دا نوٹس لے کے CPO Faisal آباد DIG Kamran عادل نوں کہیا کہ جناب افسران بالا موقع تے پہنچن، اصل حقائق جیہڑے آ اوہناں نوں دیکھیا جاوے تے ملزمان نوں گرفتار کر لیا جاوے۔ اوس توں بعد CPO Faisal آباد DIG Kamran عادل نے اس واقعے دا نوٹس لیا۔ اوہناں نے کہیا جی جیہڑے SP صاحب صدر نیں، اوہ موقع تے جان تے جیہڑے اصل حقائق آ اوہ سامنے لیا کے تے ملزمان نوں گرفتار کرن۔ اک جناب عالی ٹیوب ویل they پانی توں لڑائی شروع ہوئی۔ لڑائی توں بعد اوہ جیہڑی گل سیگی مقدمے بازی دے وچ آ گئی، اوہ اک ہور ضد دے وچ آ گئی۔ ضد دے وچ ہن تک پنج افراد جیہڑے آ نا، اوہ زندگی دی بازی ہار چکے آ۔ میں ایہہ گل کہواں گا کہ اگر پولیس پہلے ہی ایس سارے معاملے نوں دیکھدی کہ جیہڑا 2023 دے وچ مقدمہ درج ہویا ہویا وا، اوہ ملزمان گرفتار کر لتے جاندے تے شاید ایہہ تن بندے اج، جیہدے چ اک رکشہ ڈرائیور راہگیر، شاید اوہ اپنے بچیاں دا اکلوتا وارث ہووے، شاید اوہ اپنے بچیاں دا، اپنے گھر والیاں دا کلا کمان والا ہووے، اوہ اج زندگی دی بازی نہ ہاردا۔ لیکن ایس مقدمے دے وچ میں کہواں گا کہ پولیس نوں فوری طور تے ملزمان نوں گرفتار کرنا ہوئے گا تاکہ آئندہ جیہڑا وا کوئی وی اس طرح دا وڈا سانحہ پیش نہ آوے۔ ایہدی جناب عالی CCTV footage جیہڑی آ، اوہ وی منظر عام تے آ گئی آ۔ CCTV footage دے وچ تسیں دیکھ سکدے ہو کہ کس طرح ملزمان جیہڑے نیں، اوہ چادر دے وچ جدید اسلحہ لے کے آندے نیں۔ جس طرح ہی ایہہ پل دے قریب آندے نیں، ملزمان اسلحہ کڈھ کے اوہناں دے اپر فائرنگ کر دیندے نیں تے جناب عالی ایہہ دو جیہڑے بندے نیں، دونے کزن نیں، اک 22 سالہ وا، اک 23 سالہ، ایہہ اوتھے گر جاندے نیں۔ اک کزن جناب عالی اٹھ کے بھجن دی وی کوشش کردا وا، لیکن کیونکہ ملزمان جیہڑے نیں، اوہ جدید اسلحے دے نال لیس ہوندے نیں، اوہ جناب عالی فائرنگ کردے نیں، اوہ وی موقع تے ہلاک ہو جاندا۔ تے جناب جیہڑا اک راہگیر رکشے والا وا، اوہنوں وی فائر لگدا تے اوہ وی زندگی دی بازی ہار جاندا۔ تے ہن جناب عالی ساڈی پولیس اگے گزارش آ کہ اس معاملے نوں فوری طور تے دیکھ کے ملزمان نوں گرفتار کر کے تے اوہناں نوں کیفر کردار تک پہنچایا جاوے۔ دوسرا جیہڑا میں اینڈ تے ہمیشہ اکو ہی گل کردا ہوندا واں کہ زمین، جائیداد، کھالے، بنے، وٹاں، ٹیوب ویل، نہراں، ہر چیز دنیا دی ایتھے رہ جانی آ، نہیں آنے۔ تے ایہہ پنج بندے دوبارہ ایس دنیا تے نہیں آنے ہیگے۔ لہٰذا زمین، ایہہ ساریاں جنیاں وی چیزاں وا، ایہناں نوں اک سائیڈ تے رکھدیاں ہویاں جناب، ایہناں ساریاں چیزاں نوں ختم کر کے جیہڑا کساناں دا اصل کم آ کھیتی باڑی کرنا، اوہدے ول توجہ دیو تے شاید اس طرح دے حالات دوبارہ نہ پیش آن۔ بہت شکریہ۔